ہائے، کی حال آ؟ کھاد سٹ رہے آں جی۔ کیہڑی؟ یوریا۔ ایہہ جنتر تاں تھوڑا وا تے وچ آ گند بہتا۔ چنگا مال دی رلواں پٹھا ہو جائے گا۔ اچھا۔ ایہہ دیکھ لو جی کسان بھائی، جنتر نوں تے ایدھر آ نرمے دی فصل آ تے ایہنوں کھاد پائی جا رہیا۔ 15 دن ہو گیا پانی لگے نوں، نرما ویکھ لو ماشاءاللہ صحیح کھڑا وا۔ کیونکہ پانی 15 دن تاں ہو گیا کہ نہر چ پانی کائی نہیں۔ پانی آندا اپنی مرضی نال تے اپنی مرضی نال، کوئی پتہ نہیں لگدا جدوں سک جاندا ای۔ تے زمینداراں دی سر تے بانہہ وا۔ کیوں بھائیا، ایویں ای؟ ایہہ بجلی والے گھنٹے دا کی ریٹ لیندے ٹربائن دا ہن؟ 1000 روپیہ گھنٹے دا بجلی والا لے رہیا تے ٹریکٹر والی تے 1000 نال وی بہت مہنگی پیندی آ۔ ٹریکٹر والی تے 1200-1300 روپیے پر گھنٹہ، تے 1 گھنٹے چ کلہ کنے گھنٹے بھردا؟ 1 ایکڑ بھردے آ 1.5 گھنٹہ لگ جاندا جی۔ 8 کنالاں جگہ بھردے آ۔ نہر آئی ہوئی آ، 8 کو دن ہو چلے آ۔ باقی ویکھو کوئی 8 دن ہور چلدی آ کہ نہیں چلدی۔ فصل دیکھ لو ماشاءاللہ سوہنی آ جی۔ ایہنوں 15 دن ہو گئے پانی لگے نوں۔ پانی دے بڑے مندے حال آ، پانی کائی نہیں۔ او بنیا نہیں پانی، پانی کیویں؟ پانی تاں گھٹ لگدا یار۔ لو جی، ایہہ نرمے نوں پے رہیا مٹی دا تیل۔ او مٹی دا تیل کی ریٹ آیا؟ 280 روپیے لیٹر۔ اللہ بندیا خدا دیا، توں ایہہ لے کے آ لیٹر تے توں کالا تیل ورکشاپ ٹریکٹراں والی چوں لے آندا۔ اوہ تینوں 50-60 روپیے لیٹر لبھ جانا سی، تے جتھے آ توں 2 لیٹر پا رہیا، اوتھے 6 لیٹر پاؤندا، نرمے دا رنگ وی ہور کالا ہو جانا سی۔ ہاں جی۔ نہیں، کالا کتھوں اینا؟ ایہنوں ایہدا پتہ لگ، رنگ کیوں پیلا پیلا جیہا بھا جانا؟ ایہہ تسی پانی نہ نا لاؤندے ایس نرمے نوں، ویکھ لے ایدھر والے نوں پانی نہیں لگا۔ ایہہ کالا کھڑا وا۔ کیونکہ اوہ زمین جیہڑا تھوڑا نا پودا جان چ آ گیا، ہن ایہنوں پانی دی مار نہیں آئی جڑ نوں۔ تھلے سیلاب تے ہوندا زمین چ۔ تسی ایہنوں ٹربائن دا پانی لایا وا تے اوہ توں بعد ہالے کھاد کوئی دتی کوئی نہیں گی۔ تے آہ مٹی دے تیل نالوں نا کالا تیل لایا کرو، اوہ سستا وی پیندا وا۔ ایہہ اک واری پاؤنا کہ روز پاؤنا پیا کرے؟ نہیں، بس ہن جیہڑا سینک سونک جیہڑی لگنی سی، لگ گئی پودیاں نوں۔ سکدے پئے سی۔ ہاں، کتے کتے ہیگے سی اوہ پرلے کیارے چ، ایتھے تے کتے وی نہیں سی نا۔ آہ ویکھ لو جی، مٹی دا تیل پائی جاندے آ۔ 280 روپیے لیٹر لیاندا مٹی دا تیل۔ آہ بھائی آ زمیندار کھڑے نیں، ایہہ الیکٹریشن وی آ۔ تے ایہہ کلیا جی، ایہنوں کیڑی جیہڑی لگ جاندی جڑ نوں، پودا سکن لگ پیندا، اوہدے واسطے کلیا لگدا پیا۔ تے ہالے تیکر نرمے وڈے ہون تیکر ایہہ بڑے کلیے لگنے آ۔ شاید ہو سکدا اے بھائی بجلی والا کرنٹ وی لاوے سُنڈی شُنڈی نوں، جے بجلی آؤندی رہی تے۔ کیوں ارشد؟ تاراں وی پانی سٹ دینیاں۔ آ جی، آ سٹیا پیا ڈھیر، سکا ہویا ڈھیر آ، تاں نال ہیگا کھالا۔ ایتھوں پانی جدوں بننا تاں نال ای ڈھیر نے ماڑا ماڑا روڑھنا شروع کر دینا، تاکہ نرمے نوں نال ای ڈھیر وی پیندا رہوے۔ ایہہ ویکھ لو جی کساناں دا فارمولا، کیونکہ ڈھیر جیہڑا وا اوہ زیادہ اچھا وا کھاداں کھوداں نالوں۔ کیوں بھائی اصغر، ایویں نہیں؟ بالکل جی، ایہہ تے اگے پایا تے نرمے دی نال ای رنگت، ڈی اے پی پاؤنی نہیں پئی۔ ایہہ نال نال ایتھے سٹی جانا تے نال نال ای گانہہ پیندے رہنا کھیتاں نوں پانی دے نال ای۔ زبردست فارمولا۔ ایہہ مہنگائی نے زمینداراں نوں چاچا سیانا کر دتا، گل ہور کوئی نہیں گی۔ ایہہ دیکھ لو جی، ایہہ نرمے نوں 15 دن پہلے پانی لگا سی تے اج ایہنوں ہن پانی لگ رہیا تے ماشاءاللہ کنڈیشن ایہدی صحیح آ، کیونکہ نہر چ پانی کوئی نہیں سی تے ٹربائن دا مہنگا بہت سی تے اسی لایا کوئی نہیں۔ تے فیر بجلی وی اپروں نہیں سی آندی، گھنٹہ بجلی آؤندی، گھنٹہ جاندی آ۔ ہن ایہنوں پانی لا کے تے ایہنوں نالے تے وڑلا کرنا تے نالے ایہنوں ریجر وغیرہ، روٹا ویٹر وغیرہ ماراں گے۔ ایہہ دیکھ لو جی ماشاءاللہ۔ آہ جا رہیا جی پانی۔ پانی دا بہت مسئلہ جی پورے ملک وچ ای، نہراں دا، زمینداراں دا برا حال آ۔ تے دوستو، ایہدے نال ای اج دا ولاگ ساڈا ہویا ختم۔ تے اسیں چاہندے تہاڈے کول اجازت تے اپنے بھرا نوں اویس، محمد اویس نوں دیو اجازت۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔